تے تسی بھی احتجاج ریکارڈ کراؤ، مسجد چ بیٹھے ہیں اپنے دل دے وچ یہ گل کرو اور بازو لہرا کے کہو کہ سانو رسول اللہ دی گستاخی بالکل وارا نہیں کھاندی، اسی اس حق وچ ہاں کہ جن نے گستاخی کیتی انہوں فی الفور گرفتار کیتا جاوے اور انہوں قرار واقعی سزا دیتی جاوے۔ ہونا چاہیے، بولو بولو، ہونا چاہیے۔ جس نے انڈیا دے وچ بی جے پی دی ترجمان اس کتیا نے ساڈے آقا دی شان وچ گستاخی کیتی ہے، اسی ہاتھ چوک کے احتجاج ریکارڈ کرانے ہیں دربار رسالت دے وچ کہ یا رسول اللہ ہم شرمندہ ہیں، تیرے گستاخ زندہ ہیں۔ سونےاں اسی یہ چاہنے ہیں اور اس حکومت دی وسادت دے نال اور اپنی پاک آرمی دی وسادت دے نال انڈیا تک یہ آواز پہنچانا چاہنے ہیں اس بے ایمان بدماش کتیا نو گرفتار کیتا جاوے اور قرار سزا واقعی سزا دیتی جاوے، جو سزا دی مستحق ہے انہوں وہ سزا دینی چاہیے۔ اللہ سلامت رکھے۔ عزیزان گرامی، امام مالک رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں اس قوم نو حق نہیں کہ جنہ دے نبی دی گستاخی ہوئے تو زندہ رہن۔ اگے سنو، نبی پاک دے صحابہ دا کی عمل ہے، حضور دے گستاخاں دے بارے صحابہ دا کی عمل ہے، اسیاں نے سانو کی یہ تے پتہ لگے گا نا قبر دے وچ۔ اکھاں جد میٹیاں تے کئی پیر رون گے، اکھاں جد میٹیاں تے کئی پیر رون گے، دردی دلاں دے یارو کول بیٹھے ہون گے، اکھاں جد میٹیاں تے کئی پیر ایتھے ہی رونا ہے جدو قبر چ ٹر گئے، اس ویلے وہ جڑا بہت ہی وفا کرنے والا وہ بھی آندا ہے اللہ بھائی آ مٹھ مٹی دیا جا اگاں تو جان تیرا خدا جانے، ایتھوں تک ساڈا یارانہ سی، ایتھوں اگے نہیں۔ یاد رکھ لو جڑا بہتا ڈاڈا یار ہوئے وہ بک مٹی دا پہلے پاندا ہے، آندا ہے جا ایتھوں تک یاری آ۔ تے بوٹے گجراتی نے آکھیا ایہو جی یاری نالو انج بندہ کلا ہی چنگا ہے، ایہو جی یاری نالو امام الانبیاء نال یاری لا لا، مدینے دے سلطان نال یاری لا لا، حسنین دے نانے دی یاری نو اپنے دل وچ بٹھا لے۔ بوٹے گجراتی سبق دیتا آندے جڑے کہندے سی مران گے نال تیرے، جڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہریاں نے جڑے ترس دے سن دید نو دنے راتی، اج انہاں وی باریاں ماریاں نے تے جنج ہنجواں دی ٹکی آن ویڑے، اندر روح دیاں ہون تیاریاں آنے، جدوں باغ وچ خزاں نے وال کھولے، پنچھی اٹھ گئے مار اڈاریاں نے، محمد بوٹیا جھوٹائی جگ سارا، محمد بوٹیا جھوٹائی اے جگ سارا، محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں
سلیپاں پا کے مٹی پا کے جدو گھر واپس مڑ آنا ہے نا، اس پاک رسول دے گستاخ نو چنگا نہ جان جنہیں قبر وچ آ جانا ہے۔ قبر حشر وچ پیڑا ہوتا ہی بننے لگنا ہے جدے سر تے میرے مصطفیٰ امام الانبیاء دا ہاتھ ہویا، جنہوں ساتھ امام الانبیاء دا ملیا۔ تو یاد رکھو حضرت حبیب بن زید انصاری ظاہر کمزور نے، غربت ہے، دنیاوی مال و متاع کول نہیں، بھی اینا سونے ہیرے جو حرات دے مالک نہیں، مزدوری کردے نے، مزدوری کی کردے نے، مزدوری کردے نے تے کا دی لیندے نے مدینے شریف دیاں منڈیاں چو کھجوراں تے چھاپڑے وچ رکھ لیندے نے تے پنڈاں دے وچ جا کے انہاں کھجوراں نو فروخت کردے نے۔ صاحب اسدو لغابہ لکھ دے نے کہ انہاں نو 11-12 انہاں دے بیٹے سن، 11 تو 12 بچے، چھوٹی عمر، انہاں دی کفالت انہاں دے ذمے تے انہاں کی کرنا، کھجوراں لینیاں منڈی چوں، چھاپڑے چ رکھنیاں تے ویچنیاں۔ حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی تے ویچدیاں کھجوراں ویچدیاں جدو ویلا تھوڑا جا اگے نکل جانا نا تے انہاں نو پتہ لگنا کہ ہن ساڈے آقا و مولا صحابہ وچ بیٹھ گئے نے، جیڑیاں بچ جانیاں او کھجوراں نال ہی لیاونیاں تے آ کے سرکار دی بارگاہ وچ بیٹھ جانا، بیٹھ کے حضور دا دیدار کرنا، سرکار دی گفتگو شنی سننی، حضور دا میٹھا میٹھا کلام سننا، سرکار دی میٹھی میٹھی بولی سننی۔ تو جدو سرکار دی زیارت کرنی، ویلا بیتتا گیا، وقت گزردا گیا، ادھروں 2 کھجوراں پڑنیاں منہ چ پا لینیاں، کھاندے رہنا، نال سرکار دی گل بات سنتے رہنا، شام دا ویلا ہونا تے چکنا چھاپا تے گھر ٹر پینا سرکار دی اجازت لے کے۔ وقت گزردا گیا، ایک دن آیا جناب حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی حسب دستور کھجوراں ویچدے دربار رسول وچ آئے۔ کی ہویا؟ حضور دی بارگاہ وچ آئے، سرکار دی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دے غلام حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی نے کھجوراں دا ٹوکرا سر تے رکھیا ہویا وے، چھاپڑا کھجوراں دا سر دے وے، اس پنڈ فروخت کیتیاں نے، اس پنڈ دے اندر، اس دیہات دے اندر، اس کریا دے اندر، ہن جناب حسب دستور کھجوراں فروخت کردیاں او ویلا آ گیا، پتہ چلیا میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دا سلطان تشریف فرما ہو گیا ہوئے گا، نبیاں دا سلطان صحابہ وچ بیٹھ گئے ہونے نے۔ حضرت حبیب بن زید انصاری امام الانبیاء کریم آقا دی زیارت واسطے ودوحا دے چہرے واللیل دی زلف مازاغ دا کاجل ویکھن واسطے تڑپدیاں ہویاں ترسدیاں ہویاں آ رہے نے۔ ادھر امام الانبیاء دے دربار اقدس دے اندر آ گئے، آ کے ویکھیا صحابہ کرام بیٹھے ہوئے نے، ہن گردن نہیں پھیلانگی، اگے بڑھن دی کوشش نہیں کیتی، جتھے امام الانبیاء دے غلام نو جگہ ملی ہے، اے حضرت حبیب بن زید انصاری اوتھے ہی بیٹھ گئے نے۔ کھجوراں دا ٹکڑا جناب والا کھجوراں دا چھاپڑا بھی نال رکھ لے آئے۔ ادھر امام الانبیاء کریم آقا علیہ السلام اگے میٹھی میٹھی میرے نبی گفتگو کر دے نے، ادھر میٹھے میٹھے کلام میرے نبی دے غلام سن دے نے۔ اج کیے اج نبی کریم امام الانبیاء دا اج ماحول ہی بدلیا ہویا وے، اج کریم آقا علیہ السلام دے چہرہ ودوحا دی کفیت بدلی ہوئی ہے۔ مدینے دے سلطان امام الانبیاء نے جس ویلے گفتگو کرنا چاہیے، ادھر حضرت حبیب بن زید انصاری صحابی نبی پاک امام الانبیاء دے کھجوراں چکیاں دو منہ دے اندر رکھ لیاں، چبان لگ پے نے۔ نبی کریم امام الانبیاء نے فرمایا اے میرے غلاموں، اے دیکھو خط آیا جے، مسیلمہ کذاب نے نبوت دا اعلان کر لیا وے، میرے بعد میری ختم نبوت تے ڈاکا مار لیا سو، کون ہے جڑا او دا جواب لے کے جاوے گا؟ ادھر میرے آقا امام الانبیاء گل پہ کر دینے، حبیب بن زید کھجور پہ چباندے سن، کھجور چباندیاں جدو کن تک گل پہنچیے، حبیب بن زید نے ہاتھ چکیا، عرض کی تھی لبیک یا
ایویں نہیں، سرکار دی بارگاہ چ آکھیا گیا ہے. اے نہ آکھو کہ اے الیکشن دی وجہ تو آکھو بھی چلے نعرہ جناب اے الیکشن دا نعرہ نہیں. اے میرے مصطفیٰ دے صحابہ دی سلیکشن ہے. اے صحابہ دا نعرہ ہے. حدیث دیاں کتاباں پڑھ کے ویکھو، اس نعرے دی مخالفت کرنے والا بندہ یاد رکھو اپنے امام دی خیر منائے. اس نعرے دی مخالفت کرنے والا اپنے امام دی خیر منائے، چاہے کوئی بھی ہوئے، سیاستدان ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، جیسا بھی کوئی ہوئے. کیوں؟ نبی پاک امام الانبیاء نے جدوں بھی صحابہ نو بلایا، صحابہ کیا کہ لبیک اذا معنی کی یا رسول اللہ میں، یا رسول اللہ میں، یا رسول اللہ میں. جنہوں یہ چنگا نہیں لگتا وہ اینی گل کرے کہ یا رسول اللہ میں نہیں جی حاضر، میں نہیں جی حاضر، میں نہیں جی حاضر. یا رسول اللہ میں حاضر ہاں. بظاہر کمزور نہیں، مال و زر کول نہیں، دولت نہیں، بینک بیلنس نہیں، گڈیاں نہیں، چھابڑے چ کھجوراں نے ویچ دیاں سرکار دی بارگاہ چ. میرے آقا امام الانبیاء دی بارگاہ چ بیٹھے فرمایا کون ہے جڑا میرے دشمن دے نال جا کے گل کرے؟ صحابہ جے بولے نہیں. حبیب بن زید انصاری غریب میرے نبی دا غلام اٹھ کے آندے نے لبیک یا رسول اللہ. آکھیا یا رسول اللہ میں حاضر ہاں. ایک گل کیتی ہے کھجوراں دے کچھ ٹکڑے اگلے صحابہ تے جا پے، گردن پھیر کے آکھیا نبی دے غلاماں کھجوراں تے پہلا کھا لے، کھجوراں کھا لے پھر گل کر لویں. آکھیا تہاڈا کی مطلب ہے میں کھجوراں کھاندا رہ جاواں، عشق دی بازی کوئی ہور لے جا، میں کھجوراں ہی کھاندا رہ جاواں؟ حبیب بن زید اللہ اکبر. سرکار نے فرمایا ویکھیا نا ذوق، سرکار نے فرمایا نو اگے آن دیو، اگے آن دیو. قبولیت ہوگی حضور دی بارگاہ چ، مقبولیت دا تاج پہ گیا. فرمایا اگے آن دیو. حبیب بن زید آئے. سرکار نے فرمایا اللہ حبیب بن زید اے ہی خط، اے خاتی تے اے دے اوتے اے انہیں لکھیا ہے کہ میں بھی نبی ہاں، تسی بھی نبی ہو تے میں بھی نبی ہاں. نعوذ باللہ نقل کفر نہ باشد. آکھو استغفر اللہ، سارے بولو استغفر اللہ. میں بھی نبی ہاں تے تسی بھی نبی ہو، معاذ اللہ نعوذ باللہ نقل کفر نہ باشد. تے اسی لہذا شراکت کر لیے، حصے چاہیے، نعوذ باللہ. سرکار نے فرمایا اے اس ظالم نے خط کا لیا، اے میرے حبیب بن زید صحابی، اے ہی تلوار، اے ہی کوڑا سواری. حبیب بن زید نو چاہیے سی سونیا 12 میرے پتر نے تے چھوٹی عمر ہے تے میں گھر جاواں تے بیوی نو آکھاں کہ میں ہن اللہ علیہ چلیا ہی، اللہ وارث آ گیا تے ٹھیک ہے، نہیں تے پھر انہاں دا خیال رکھی. صحابی ہے سرکار دا. اے گل کیتی سرکار نال، اے گل نہیں کیتی کہ میں گھر دا ساواں، نہیں. خط پڑھیا، چومیا، سینے لایا، تلوار پھڑی، گھوڑا پھڑیا. سرکار نے فرمایا کٹھن راہ دھیان نال جائیں. آکھیا مدینے دے لاڑیا جہو جہا وی رائے نہ ڈاڈیاں اوکھیاں راواں تے میں ٹر پیا تیرے سہارے تے، انہاں ڈاڈیاں اوکھیاں راواں تے میں ٹر پیا تیرے سہارے تے. سونا نظر رکھی میرے آقا تو جدو ڈولا دے سامنے تو ہوویں، اکھ میٹاں میں ہوواں کول تیرے، اکھ میٹاں میں ہوواں کول تیرے، اکھ کھولا دے سامنے تو ہوویں. اے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی گل نہیں، کٹھن راواں نے تے میں بھی مصطفیٰ دا غلام. ٹر پے، بچیاں دا خیال نہیں کیتا، بیوی دا خیال نہیں کیتا، ٹر پے گئے مسلمہ کذاب دے دربار وچ. او ظالم جن نے مصطفیٰ دی ختم نبوت تے ڈاکہ ماریا.
پاکستان دی سرزمین نہیں، نال کوئی فوجی نہیں، نال کوئی اینا اسلحہ نہیں، نال کو اپنے ہم وطن نہیں. واہ حضرت حبیب بن زید تیری عظمت نو لکھاں سلام. تنہا نبی دا غلام گئے جا کے نا کپڑیاں تو محسوس ہوتا ہے پینڈو جہا بندہ ہے، ماڑا جہا بندہ ہے، کمزور حالات نے، پر ایمان جاندیاں نا نیزہ پھڑیا تے مسلمہ کذاب دے سامنے جا کے انج گڑ دیتا، زمین چ گڈیا نیزہ. مسلمہ ویک کے کہنے لگا تو کون ہے؟ آپ نے فرمایا بے ایمانہ اجے بھی نہیں پہچانیا، مصطفیٰ دے غلاماں نو تے ہواواں بھی پہچان جاندیاں، تو پہچانیا نہیں سانو؟ آپ نے فرمایا میں مصطفیٰ دا غلام نوکرہ کملی والے دا. پوچھیا کدھر آئے ہیں؟ فرمایا اے خط تو بھیجے ہے؟ میں بھیجے ہے تے میں نبی ہاں. فرمایا تو نبی تے ہوئے جدے سر تے اللہ نے ختم نبوت دا تاج پا کے کلے. اے میں کون ہاں؟ فرمایا تو تے بندے دا پتر نہیں، تو تے اپنے پیو دا نہیں، پیو دا ہوں دو تے کم از کم اینا احساس کریں ابھی قرآن چاہیا ہے نبی تو بعد کوئی دوجا نبی، تو تے پیو دا نہیں. انہیں جدو سنے آنا کہنے لگا تینوں نہیں پتا میری ہے فوج وے میری ہے. فرمایا تینوں پتہ ہی نہیں ساڈا، میں 12 بچے چھڑ کے آیا پیچھے. اگر مینوں اینا فکر ہوندہ تیری فوج دا ڈر ہوندہ، تیریاں نہ تلواراں دا، تیرے ظلم و ستم دا، میں پتر پیچھے چھڑ کے نہ آدھا. میں تے دودھ پیندہ بھی چھڑ کے آ گیا ماں. میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال وفا کرنے واسطے. مایا تو کی جانے؟ اللہ اکبر. حضرت حبیب بن زید مسلمہ کذاب کہنے لگا تیرے ہاتھ کٹے جان گے. فرمایا کوئی پرواہ نہیں، کوئی پرواہ نہیں. اے میں کون ہاں؟ فرمایا تو کذاب ہے، تو کذاب ہے. کی فرمایا تو سرکار نے فرمایا میرے بعد 30 کذاب دجال ہون گے، نبی کوئی نہیں آئے گا. فرمایا تو کذاب ہے، کذاب ہے. انہوں نے کہا تیرا نبی کذاب؟ فرمایا میرے نبی نے ایک واری آکھیا میں تینوں 70 واری آنا تو کذاب ہے، تو کذاب ہے، تو کذاب ہے. کذاب دا معنی کی جھوٹا. آپ نے فرمایا جھوٹا ہے تو جھوٹے آ، جھوٹی تیری ذات ہے، جھوٹا ہے تو جھوٹے آ. اپنے ایمان دی تکڑائی نال پڑھو جھوٹا ہے تو جھوٹے آ. اس انڈیا دی کتی تک گل پہنچ جاوے جن نے میرے نبی دی شان وچ گستاخی کیتی ہے، مودی دے چبارے لرز جانے جو پڑھو جھوٹا ہے تو جھوٹے آ، جھوٹی تیری ذات ہے، جھوٹا ہے تو جھوٹے آ، جھوٹی تیری ذات ہے. اوہ تینوں میں کہنا جو کہ فاطمہ دے باپے، اوہ تینوں میں کہنا جو کہ فاطمہ دے باپ. مسلمہ کذاب نو بڑا دکھ لگا، انہیں ہاتھ کٹ دیتا، کنڈا نہیں چبیا، ہاتھ کٹیا ہے. اللہ اکبر. وہ نبی دے غلام دا حوصلہ، ختم نبوت دے مجاہد دا حوصلہ. حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ نو ہاتھ کٹیا گیا، خون دا فوارہ پہ چلدا ہے. آپ مسکرا کے کہہ رہے ہیں تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. اے دے محل وچ نا گونج پہ گئی. انہیں پھڑیا دوسرا ہاتھ بھی کٹ دیتا، پیر کٹ دیتا، دوسرا پیر کٹ دیتا، زمین تے گر گئے. آخر کر آپ نو شہید کر دیتا گیا. جدو شہید کیتا نا تے نبی پاک اپنے صحابہ وچ بیٹھے سن مسجد نبوی دے اندر. مسلمہ کذاب دے دربار دے وچ ختم نبوت دا جرنیل حضرت حبیب بن زید انصاری رضی اللہ عنہ
شہید ہو رہے ہیں، ادھر سرکار مسجد نبوی چ مدینہ شریف چ بیٹھے نے، میرے نبی دیاں اکھاں چھم چھم آنسو چل پے، میرے نبی رو پے، آنسو چل پے۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ فدا کا امی و ابی، سونیا میرے ماں باپ تواڈے قدماں تو قربان جان، ساڈے ماپے تیرے قدماں تو قربان جان، مدینے دے لاڑیا یکا یک گل بات کردیاں رو پے، او معاملہ کی ہے؟ فرمایا میرا غلام میری ختم نبوت تو اپنی جان قربان کر چکا ہے، میرے غلام نے میری ختم نبوت تو اپنی جان مار دیتی ہے، پروانہ ختم نبوت اپنی جان دے گیا وے۔ یاد رکھ لو انڈیا دی سرزمین تے پہلے بھی ہویا ہے، ایک بدماش اٹھیا انہیں قرآن پاک دے بارے گستاخی کی تھی، جمیں زبانہ، کیونکہ یاد رکھو گستاخی وہی سرکار دی کردہ ہے، ڈی این اے ٹیسٹ کروا کے ویکھ لو، رب دی قسم 100 نہیں میں 1,00,000% گارنٹی نال کہاں گا وہ اپنے پیو دا نہیں ہوندا جڑا گستاخی کردا ہے۔ گستاخی کرن والا اپنے باپ دا نطفہ ہی، بولو اپنے باپ دا نطفہ ہی، بالکل پکی بات۔ اللہ فرماتا ہے ان شانیک هو الابتر، سونیا جڑے تیرے گستاخ نے وہ ابتر ہون گے، انہاں دی اولاد کو نہیں ہونی، وہ اوتر نخطر ہون گے، اوتر نخطر ہون گے، اسی اوتر کہنے ہیں، قرآن نے آکھیا ابتر، مطلب ہے کی کہ انہاں دا کوئی نہیں جڑے تیرے گستاخ ہون گے۔ تے لوکاں امام کاظم رحمہ رضی اللہ عنہ دی بارگاہ چرز کیتا حضور قرآن بھی سچا ہے، قرآن آدھا پہ ہے جڑے تیرے گستاخ نے وہ ابتر نے، تے اے امام صاحب اے تے دسو ابو جال دے بھی پتر ہے سن، تیاں ہے سن، ابو لہب دے بھی، ادھر ایک بڑے بڑے کافر تے ہے بھی گستاخ تے ہے بھی بڑے ظالم تے اگے ہی اولاد بھی، سمجھ نہیں آیا مسئلہ، اے کدھر نو گل جاندی ہے؟ قرآن آدھا ہے ابتر ہون گے، ادھر اولاد ہے۔ آپ نے مسکرا کے فرمایا تہانوں نہیں پتا، اے علی دے گھرانے کولوں پوچھو، اصل چوندے کسے اور دے نے، نہ کسے اور دا پہ جاندا ہے۔ امام کاظم فرماندے نے ہوندے کسے دے نے تے نہ کسے دا لگ جاندا ہے، جیڑا نہ کسے دا لگے وہی کام ہو جا کردا ہے۔ ہن او جڑی اے بدماش بی جے پی دی ترجمان نپورا شرما جڑی اس بغیرت نے، جڑی اس بے غیرت بے ایمان کتی نے جو میرے مصطفیٰ دی شان وچ بک بک کیتی ہے، رب کعبہ دی قسم کوئی جاہل تو جاہل بھی سنے گا نا، وہ بندہ اگر ایمان دی غیرت جب اینا ذرہ بھی دے سینے چوے لرز کے رہ جاوے گا، آکھے گا یا رسول اللہ اسی حشر نو کیڑا منہ لے کے تیری بارگاہ جاواں، کیڑا منہ لے کے تیری بارگاہ جاواں گے؟ کم از کم ساڈے کول تلواراں نہیں، ساڈے کول مال نہیں، اسی کچھ نہیں کر سکتے، آواز تے اٹھا سکنے ہیں نا، سانو نبی پاک دا گستاخ قبول، سانو حضور دا گستاخ قبول، پاکستان چوے پاویں امریکہ چوے پاویں انڈیا چوے پاویں فرانس چوے، جڑا کتا بے غیرت بے حیا ساڈے نبی دے بارے بک بک کرے گا سانو قبول۔ اللہ پاک سلامت رکھے، اللہ کریم حضور دی تعظیم بجا لان دی توفیق دے، آمین وآخر دعوانا۔